لاہور دے بدلاں وچوں مینہ ورھیا تے حبس دے ستائے شہریاں نے سکھ دا ساہ لیا۔ مینہ پین نال موسم دی گرمی وچ تے واہوا کمی آ گئی، پر لاہور سمیت پورے ملک دا سیاسی درجہ حرارت اپنے عروج تے وے۔ لاہور وچ نون لیگ دے کارکناں دیاں گرفتاریاں دا سلسلہ اوسے طرح ہی جاری ہے، جیویں نون لیگ اپنے دور وچ اپنے سیاسی مخالفاں دے کارکناں نوں کسے وی احتجاج توں پہلاں گرفتار کر لیندی سی۔ محکمہ موسمیات دے مطابق بارشاں دا ایہہ سلسلہ اگلے کجھ دن تک چلے گا، جیہدا مطلب ایہہ وے کہ قومی اداریاں دے نال نال نون لیگ توں قدرت وی ناراض لگدی ہے، کیونکہ نواز شریف دے بھرویں استقبال واسطے آن والے نون لیگی کارکناں تے سرکاری واٹر کینن تے شاید استعمال ہووے یا نہ ہووے، پر محکمہ موسمیات دے مطابق قدرتی واٹر کینن استعمال ہون دی امید بہت زیادہ ہے۔ اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔